अस्सलाम वालेकुम, वेलकम टू सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट कोर्स। नन जमंग फर्स्ट लेक्चर दे सब्जेक्ट सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट की द कोर्स नुम दे सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट आओ जयम इजाजुल्ला स्तासो सरव इंशाल्लाह कंप्लीटली द कोर्स पालो को मा। नन फर्स्ट लेक्चर की बमंगा डिस्कस को छे आया सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट कोर्स वही सता यदि ज़रूरत वाली दे और दे सरा सरा पदे की कम कम टॉपिक्स या कम मेन मेन ची कम गोल या ऑब्जेक्टिव दी द कोर्स नागस दी द टोल सिर्फ द नन लेक्चर यो नन लेक्चर के बाद कंप्लीट सब्जेक्ट यू ओवरव्यू हुई ब्या बमंग यो टॉपिक पर डिटेल सारा डिस्कस को। सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट असल की ज़रूरत दे वोले दे आओ यूज की गई वोले डेर जियात नो कमंग सोचू को सॉफ्टवेयर डेर जियात पर डिमांड की दिन सभा पर मार्केट की सुम्र चिता सूगो रही नो द सॉफ्टवेयर डिमांड टाइम टू टाइम डेर जियात सेवा की गई हगा का बैंकिंग सेक्टर दे हगा का हॉस्पिटल इंडस्ट्री दा हगा का शॉपिंग दे ऑनलाइन दागे ने इलावा का तासो ऑनलाइन शॉपिंग तरफ तलाड़ से कम कम डोमेन तचोर जाए नो सॉफ्टवेयर यूजेज पकेरा दी सॉफ्टवेयर डेर जियात यूज़ की ही नन सभा खुद कोरोना टाइम दे नो दे सरा सरा खुदा सॉफ्टवेयर इस्तेमाल नोर हम डेर जियात सेवा शेवे दे और खालक रिमोटली कार के ऑनलाइन और ऑनलाइन चिकार के नो डेफिनेटली था सुबह सॉफ्टवेयर यूज कवाई या वो वेब एप्लीकेशन यूज कवाई ऑनलाइन वेब एप्लीकेशन भी यूज कवाई नो दे दवाजना हर यो इदारा फोकस दा दे चागा खपल कम एक्टिविटीज चीती नो अगर डिजिटाइज की और खपल सुम्र सेटअप चीदे नो अगर कम्प्लीटली या ऑनलाइन तरफ तलाशी और या डेस्कटॉप बेस्ड एप्लीकेशन यूज़ कई खुची कम्प्लीटली डिजिटल भी नो हर यो ऑर्गेनाइजेशन करंटली डिजिटल एनवायरनमेंट अडॉप्ट करे रे और अगर यूज़ कई नो दे दवाजना मुख्तलिफ चैलेंजेस हम मख तराजी छे सॉफ्टवेयर क्वालिटी सॉफ्टवेयर बसंग प्रोवाइड कई यो सॉफ्टवेयर कंपनी आओ दागे सरा सरा यो सॉफ्टवेयर कंपनी दागा बखपल टीम संग मैनेज कई या चिकम सॉफ्टवेयर या प्रोडक्ट डेवलप कई नो दागे की कम एक्टिविटीज दासी पकार दी ची आगा पखा तरीका मानी आगा सॉफ्टवेयर डिवेलप हम शी ची क्लाइंट हम खुशहाल और दागे सरा सरा कम टीम ची दे पदे प्रोडक्ट डेवलपमेंट की चिन्वाल दे हागा हम खुशहाल और ची कम प्रोडक्ट डेवलप शी आगा हम बेहतरीन हुई और द क्लाइंट ची कम रिक्वायरमेंट्स दी आगा सेटिस्फाई कई नो सुम्र ची द सॉफ्टवेयर डिमांड सेवा की गई नो दागे सरा सरा मुख्तलिफ चैलेंजेस और इशूज़ हम मखितराजी नो दे द वजना दगा इशूज बस मंग संग हल कहो और दगा द दगे द पारा मंग तस नॉलेज पकार दे नो सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट मंग त दगा नॉलेज रा कई मंग त दगा स्किल्स रा कई ची कल सॉफ्टवेयर डेवलपमेंट या प्रोजेक्ट मैनेजमेंट की कम इशूज राजी या कम खतरे का मंग यो प्रोजेक्ट संग हैंडल कर नो सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट कम्प्लीट मंग त दगा स्किल्स रा कई चाहे मंग पद सब्जेक्ट की कवर कहो सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट फोकस कई पर प्लानिंग बानी दागे सरा सरा प द प्लानिंग सरा सरा प मॉनिटरिंग बानी हम फोकस कई थी प्रोजेक्ट कम्प्लीटली मॉनिटर शी कागा द टीम मॉनिटरिंग भी कदागा दागे ने इलावा द क्वालिटी मॉनिटरिंग भी रिस्क मॉनिटरिंग भी रिस्क मैनेजमेंट पर सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट के मंग हम डिस्कस कहो आई सर्टन रिस्क राशि नागा मंग संग मैनेज कहो या प्रोजेक्ट मैनेजर बेसंग मैनेज कई बल दी कोर्स गोल दा हम दे चिदा बंग चिकल दा कोर्स मंग कंप्लीट को फसई तरीका आओ आए कम टूल्स पर दे के मंग त मिलाओ शिवा मंग स्टडी को नो पमंग के बदा स्किल्स राशि चिमंग
مختلف جابز راځي لکه سافټویر ډیولپرز، هغې سره سره ویب ډیولپرز. نو موږ منیجمنت سایت ته داسې سټوډنټس وي یا داسې ډیولپرز وي چې هغه په داغو سکلز په منیجمنت سایټ باندې ښه وي او هغو کمیونیکیشن سکلز هم ښه وي، نو دا د دې پروجیکټ د دې سافټویر پروجیکټ منیجمنت کورس د وجې نه موږ کې دا سکلز راتلی شي چې موږ سافټویر پروجیکټ منیجرز چې کوم جابز دي دې ته اپلای وکړو او ایز اے سافټویر پروجیکټ منیجرز پروجیکټ منیج کړو. ډیولپرز جابس خو ډېر زیات سی وای، خو د هغې سره سره نن سبا د منیجمنت سکلز هم ډېر زیات لازمی دي. نو داسې سټوډنټس چې هغه منیجمنت سایډ باندې انټرسټ وي چې په سافټویر کمپنی کې کار کوي خو ایز اے سافټویر پروجیکټ منیجر کار کوي، نو دا سبجیکټس به د هغو دپاره ډېر زیات انټرسټیډ وي او که هغو پرې فوکس وکړي نو هغو به ډېر زیات هیلپ به هغوی ته ورکړي. راځو په پلینینګ باندې خبره کوو چې پلینینګ سافټویر موږ آلریډي ډسکس کړو چې په سافټویر ډیمانډ ډېر زیات سیوا دی او سافټویر چې کله موږ یو کمپلیټ پروډکټ جوړو نو دا یوازې د یو کس دغه نه چې هغه یو کس جوړ کړي، یو پرسنلی یو سافټویر چې یو کس جوړوي هغه به پرسنل سافټویر خو چې دی یو ارګنایزیشن لی یو غټ سافټویر جوړوي نو هغې دپاره د ټیم ضرورت وي او په یو ټیم کې به ستاسو سره مختلف ډیولپرز وي، هغې سره سره کانټنټ رایټرز او مختلف خلک پکې انوالو کېدای شي. نو د دغې دپاره کمپلیټ د پلینینګ ضرورت وي چې موږ به دغه پروجیکټ یو پروجیکټ تاسو ته میلاو شو یو کمپنی ته پروجیکټ سافټویر کمپنی د پرسکا هغو ته یو پروجیکټ میلاو شو نو دغه پروجیکټ به څنګه پلین کیږي، د هغې سکیجول به څنګه وي، آیا دا پروجیکټ تقریبا په شپږو میاشتو کې کمپلیټ کول دي په ون ایئر کې کمپلیټ کول دي، نو دا سیزونه به بیفور ګوینګ ټو د امپلیمنټیشن فیز اول به دا سیزونه د دې پلینینګ په کار وي چې موږ ته ټیم څومره پکار دی، ډیولپر څومره پکار دي، د هغې سره سره ډیزاینر څومره پکار دي، آیا په دې ټیم کې به زموږ سره یو ډیزاینر یا به دوه ډیزاینرز وي، د هغې نه علاوه بیک اینډ انجینئرز به زموږ سره څومره وي، فرنٹ اینډ انجینئرز به زموږ سره څومره وي، آیا دا پروجیکټ سمال دی که غټ پروجیکټ دی لارج پروجیکټ دی، موږ ته ریسورسز څومره پکار دي، دا سیزونه به ټول په انیشیل فیز کې دا د دې پلینینګ پکار وي. او دا پلینینګ به څوک کوي؟ دا سافټویر پروجیکټ منیجرز به کوي. د سافټویر پروجیکټ منیجر دا کاري چې هغه پلین کې پروجیکټس، د دې نه علاوه ټیم پلینینګ هم په دغه دغه کې راځي چې ټیم پلین شي چې هر چا ته خپل ټاسک میلاو شي، د هغې سره سره د هغو دا کمپلیټ سیټ اپ وشي چې یاره ستاسو کم قسم اکټیویټیز به تاسو پر پام کوئ په ریګولر بیسس باندې اپارټ فرام د ډیولپمنټ، آیا ستاسو میټنګس به څومره ټایم پاس وي امانګ د ډیولپرز، د دې نه علاوه د پروجیکټ منیجر سره به میټنګ کله وي، د کلاینټ سره به میټنګ کله وي، نو دغه شان د ټیم پلینینګ هم د پلینینګ حصہ وي په سافټویر پروجیکټ منیجمنټ کې. د دې نه علاوه د سافټویر پروجیکټ منیجر کار دا هم وي چې هغه د کلاینټ سره هر ټایم په انټریکشن کې وي، د هغو سره کمیونیکیشن کوي د چا لپاره چې سافټویر جوړیږي، او چې کله د هغو سره کمیونیکیشن کوي نو د سافټویر د پروجیکټ سټیټس ورسره شیئر کوي او د هغې سره سره د هغو نه چې کوم ریکوایرمنټس اخلي یا چې کوم ریکوایرمنټ د هغو نه کلیکټ شوي د هغې په باره کې ورته آؤټپوټ هم ورکوي چې یار دا ریکوایرمنټس فیزیبل دي که نه دي فیزیبل، دا به کمپلیټ کیږي، دا به د دې پروجیکټ حصہ وي که نه وي، نو چې د هغو سره انیشلی د پروجیکټ سکوپ هم کلیئر شي، د هغو سره اګریمنټس هم وشي، کنټریکټس ورسره هم وشي، او بیا یو قسم لا کلاینټس انوالو هم وي په پروجیکټ کې په سنه سب فیز کې چې کله پروجیکټس یو مایل سټون کمپلیټ کیږي نو چې د هغې سټیټس د پروجیکټ د کلاینټ سره شیئر کیږي چې په اینډ کې داسې نه چې په اینډ کې کله پروجیکټ کمپلیټ شي او هغه کلاینټ ته شو شي او هغه د سره د کلاینټ ریکوایرمنټس فلفل کوي، نو ښه خبره دا چې کلاینټ چې کوم دی یا کسٹمر چې کوم دی چې هغه انیشلی آن بورډ وي، او دا کار به څوک کوي؟ دا به پروجیکټ منیجرز کوي. د دې نه علاوه اسټیمیشن پلینینګ هم ډېر زیات لازمي سټیف دی
पर सॉफ्टवेयर प्रोजेक्ट मैनेजमेंट की छे हर यो शीज एस्टिमेशन वो शी आगा कर कास्ट दे बजट दे दागे ने इलावा द टीम चिकम या रिसोर्सेस चिकम दे दागे एस्टिमेशन वो शी यो प्रोजेक्ट दे दागे चिकम इनिशियल बजट दे फॉर एग्जांपल दागे चिकम अमाउंट दे ऑलरेडी स्पेसिफाई शी आ दागे एस्टिमेशन दागे द बजट एस्टिमेशन न फर्स्ट दागे बिया रिसोर्स एस्टिमेशन वो शी दे प्रोजेक्ट माने जमंगा दे प्रोजेक्ट बजट सुमर दे आ दे तमंगा डेवलपर सुमर साइन को या पदे प्रोजेक्ट माने ब रिसोर्स सुमर रिसोर्सेज ब यूज की नो ची दे टोटल एस्टिमेशन हम प ख प्लान सर वो शी नु बिया ब कंपनी ता पैदा आ प्रोजेक्ट ब प ख तरीका कंप्लीट के दे शी सेकंड स्टेप ची पदे कोर्स की बमंग कवर को या पदे कोर्स की बमंग कम टॉपिक कवर को नो आगे की मॉनिटरिंग हम राजी मॉनिटरिंग असल के स्टेटस चेक कबूल भी चीज तासु चेक कई चीज द प्रोजेक्ट स्टेटस सदे आए प्रोजेक्ट पर सही तरीका बन रवान दे चिकम टास्क असाइन शिवि द डेवलपर्स ता आगा सही पर बेस्ट अप्रोच आगो पालो कई कना क्वालिटी ठीक द कना दा आए चिकम स्केजुअल डिफाइन शिवे दे दागे मुताबिक प्रोजेक्ट रवान दे نو دغه سٹیٹس چې دی هغه مانیټر کیږي او دا څوک مانیټر کوي دغه سافٹ ویئر پروجیکٹ مینیجرز مانیټر کوي نو سافٹ ویئر پروجیکٹ مینیجر یو په د دې مانیټرنګ کې لکه د ټیم سره کمیونیکیشن کوي د ټیم سره انوالو وي تھرو میټنګز او دغه سره سره مختلف ټولز هم اویلیبل دي چې په هغه کې سافٹ ویئر پروجیکٹ مینیجمنٹ ټولز دي لکه گیٹ بیڈ پاکٹ داغے نے علاوہ نور دا سے ٹریلو سمر ٹولس دی نو داغے سر اگر سافٹ ویئر پروجیکٹ پر خطر قوانی مینیج کی گی ہوں اور داغے مانیٹرنگ ہوں کی گی داغے سرا سرا دا ریسورسز اسٹیٹس ہم چیک شی چی آیا دا دے پروجیکٹ دا پارا دا ریسورسز صحیح دی موزون دی کہ نہ دی آیا کم خون دی یا زیاد خو سیوا خون دی فار ایگزامپل یو پروجیکٹ دے داغے ٹاسک چکم دی آگے کم دی اور ریسورسز ور تمنگ زیات اسائن کر لی ریسورسز ور تمنگ زیات اسائن کر لی دے خبر مطلب سدی فار ایگزامپل منگ وہ تو ڈیولپر زیات اسائن کر لی یا ٹائم ہم ور تو زیات اسائن کرے دے نو دا سی زون چی بار بار پر مانیٹرنگ دا فار چکم میٹنگس کی گنی چی پاگے کی ڈسکس شی او آئیڈینٹیفائی شی نو داغے سرا با ہر ایون ڈیفینیٹلی کمپنی توا فائدہ ملاوی گی دے سرا کاسٹ سٹیٹس ہم چیک شی چی آیا دا پروجیکٹ سمرا ٹائم کے روان دے نو دے سمرا بجٹ دی پروجیکٹ تے الوکیٹ شے دے آیا ود ان دا بجٹ دے دی سٹیٹس دے کنا اس پہ دی بانی چی کم کاسٹ دے دا اوور پرائز شو پیسے فی زیادہ خرچ شوئے دا غین دمرا زیادہ نوے پکار یا دمرا ڈیولپرس پہ ٹائم زیادہ سپینڈ کو دا سیزن ٹول پہ مانیٹرنگ کے راضی داغے نے علاوہ کوالٹی ہم چیک شی چی آیا دا سافٹ ویئر کوالٹی چی کم ادا نو اگر اسٹینڈرڈائزڈ میتھڈز اور اپروچز پالو کر ڈیولپرس کنا نو چی کوالٹی ہم چیک شی او کمپلیٹ چی کم پروسیجرز دی چی آگا دا اسٹینڈرڈائزڈ دی کنا دی اسٹینڈرڈائز منگ با مختلف اپروچز یا سافٹ ویئر پریکٹسز بیا ڈسکس کو پدی سبجیکٹ کی چی پاگے کی اجائل میتھڈالوجیز یا اجائل سافٹ ویئر پریکٹسز ہم راضی آگا منگ بیا ان شاء اللہ پدی سبجیکٹ کی کور کروں علاوہ پدی سبجیکٹ کی بمنگ پر رسک مینجمنٹ بانی ہم ڈسکشن کو چی رسک مینجمنٹ سمرا لازمی دے او دا سنگ ایفیکٹ کئی او پروجیکٹ اصل کے رازو رسک بانی صرف سمپل دا خبر کو چی رسک کوئی انسرٹینٹی تا غیر یقینی صورتحال تا او غیر په پروجیکټ ډیولپمنٹ کې یا په سافټ ویئر ډیولپمنٹ کې انسرټینټیز ډیر زیات سیواوي ځکه چې دا یو انټینجیبل تھنګ دی یا لکه موږ دغه کولای نه شو د دې هغه ویټ نه شو مجر کولای ډایرکټلی نه موږ ته د آؤټ پټ پته لګي چې د دې آؤټ پټ به صحیح ان رزلټ پہ صحیح دسې ډایرکټ موږ ته د ان رزلټ پته نه لګي نو ډیر زیات انسرټینټیز راتلی شي انسرٹینٹی پہ بجٹ کی حمرات لے شی پہ کاسٹ کی حمرات لے شی داغے سرا سرا پہ ریسورسز کی حمرات لے شی پر پامنس کی حمرات لے شی نو چی دا سافٹ ویئر پروجیکٹ مینجمنٹ کار داوی چی آگا دا
ریسک آئیډینټیفای کی او چې کله آئیډینټیفای کی نو هغه سره داسې پلینینګ وکړي چې د هغې میټیګیشن یا د هغې ریسک اوایډنس چې کوم دی نو هغه په ښه طریقه باندې وشي چې په هغې باندې پروجیکټ افیکټ نشي. لکه فار ایگزامپل یو زه سمپل مثال ورکوم، زموږ سره یو پروجیکټ دی په هغه کې درې ډیولپرز کار کوي، درې ډیولپرز په دغه پروجیکټ باندې کار کوي، او آن دا سپاٹ یو ډیولپر بیمار شو، نو آیا دا هم یو رسک دی؟ غیر یقینی صورت حال راغی زموږ کار به متاثره کیږي، پروجیکټ به متاثره کیږي، ځکه چې هر یو ډیولپر خپل آؤٹ پټ خپل پروګرس ورکوي او هغه پروګرس په پروجیکټ اوورآل پروجیکټ باندې ڈیفینڈ کوي. نو څنګه به اوس دا د دې سلیوشن بسئ؟ نو چې دا قسمه انسرټینټیز راځي کله هم، نو چې سافټویر پروجیکټ مینیجر به دا کار وي چې دا قسم سچویشنس په ښه طریقه باندې ہینڈل کی. ہاں جی، ایس پی ایم پو کسی زان رائٹ پروڈکٹ ڈن رائٹ مینیج رائٹ، اس دادری اسٹیپس ڈھیر زیات سافٹ ویئر پروجیکٹ مینجمنٹ کورس کے منگ بہ ددی درے خبروں نہ ڈھیر زیات لگا انٹرنلی بہ پدی کے منگ پوکس ویز منگا چھ رائٹ پروڈکٹ دے مطلب سا دے خبریں مطلب دارے چھ منگ سال دا پرابلم آف دا کلائنٹ، چھ منگا دا کلائنٹ چھ کم ایشوز دی یا کم مسئلہ دا یا دا کم کلائنٹ چھ سافٹ ویئر دا سدا پارا واڑی، نو چھ ایگزیکٹلی آغا ریکوائرمنٹس منگ پورا کو آغا شان آغا کلائنٹ تا یا کسٹمر تا آغا شان پروڈکٹ ورکو، چھ آغا منگ تا دا سدا پارا پروڈکٹ ویلے چھ آغا شان پروڈکٹ ورکو منگ ڈیولپ کو، او دا بہالا منگا آغا پروڈکٹ پا صحیح طریقہ ڈیولپ کو چھ کلا منگا دا زان سرا کلائنٹ انوال کو او چې کوم سټیپس په پروجیکټ کې موږ کمپلیټ کوو او کوم ان رزلټ ملاویږي د یو ټاسک، نو په کار ده چې هغه موږ د کلاینټ سره شیر کو او چې هغه د هغې نه سیٹیسفای چې او ماته په دې پروډکټ کې دا قسم فنکشنلټی په کار ده، دا نه چې موږ یو فنکشنلټی امپلیمنٹ کو هغه هغه سره هغه کلاینټ ته په کار نه یا هغه پکې انټرسټیډ نه، نو زموږ رائټ پروډکټ بیا د رائټ پروډکټ نه موږ ڈیویٹ شو، موږ په صحیح سمت کی نہیں روان. دا دین علاوہ ڈن رائٹ، ڈن رائٹ مطلب دار چی منگا اسٹینڈرڈائزڈ میتھڈز یا سافٹ ویئر انجینئرنگ پرنسپل چکم دیا گا فالو کو او داغ سرا سرا منگا ویریفیکیشن وہ کو دا پروڈکٹ چی منگ تکم فنکشنلٹیز پکار دی آیا داغا فنکشنلٹیز واقعی چی دا منگا دا کم پروڈکٹ ڈیولپمنٹ وہ کو یا کم کوڈنگ ہم چو کو نو آغا پرفارم کئی داغا اسپیسیفک ٹاسک داغا اسپیسیفک فنکشنلٹیز کنا آیا دا ٹیسٹ شو دا غینا پس دا یو اسپیسیفک فنکشن ما پر پام کو نو دا آغا فنکشن اچیو شو کا اچیو نہ شو او دا غی ٹیسٹنگ وشی دا غینا پس دا غی ویریفیکیشن وشی نو چی کل منگا ٹیسٹنگ و ویریفیکیشن کو نو دے مطلب دارے چی منگا صحیح کار ہو کو ٹک کارم ہو کو خجی منیجڈ رائٹ دا بکی دا لاسٹ سٹیپ پس سافٹ ویئر پروجیکٹ مینجمنٹ کی دا دیا گا زبویم چې دې هغه ویټیچ پکې ډېر سیو آئی ځکه چې سافټویر پروجیکټ مینجمنٹ کار دی چې دا مینجمنٹ کوي، نو مینجمنٹ په د انټرنل ټیم هم کوي چې کوم ټیم انوالو وي په پروډکټ ډیولپمنٹ کې یا په سافټویر ډیولپمنٹ کې، او د هغې سره سره به د کمیونیکیشن هم ډېر زیات رول پکې ادا کوي د سافټویر پروجیکټ مینجمنٹ لپاره چې د کلائنټ سره سره د ډیولپر سره هم کمیونیکیشن کوي او که داسې څه ایشوز راځي یا څه بلاکرز راځي په پروجیکټ کې نو چې د هغې د ختمولو کوشش کوي او هر یو ته پته وي چې زما ټاسک څه دی او زه به نیکسټ ټاسک څه کوم، نو چې دا هر یو ته خپل ټاسک پته وي او هغه کلیئر وي چې زه کوم کار کوم نو هغه ټیک دی او صحیح دی، نو د هغې کمپلیټ مینیجمنټ چې کوم کار دی نو دا د چا کار دی؟ دا سافټویر پروجیکټ مینیجر کار دی. بل پکې امپارټنٹ خبره بیٹر سافټویر، د سافټویر کوالټی باندې به زموږ ډېر زیات فوکس وي. سافټویر پروجیکټ مینیجر یا سافټویر پروجیکټ مینیجمنٹ چې کوم سبجیکټ دی نو هغه فوکس کوي په سافټویر کوالټی باندې چې آیا سافټویر چې کوم دی، کم سافټویر چې موږ د کم ریکوائرمنٹس چې موږ ته ملاو شوي دي هغه کمپلیټلی پل پل کوي که نه، هغه کم ډیزاین چې سپیسیفک ډیزاین دی هغه ایگزیکٹلی هغه کار پورا کوي که نه، نه بالکل کلائنٹ چې دی نو د سره د هغې کې انٹرسٹڈ نه دی یا تی سیٹسفائیڈ نه دی، نو د هغې چې د سو پورې صحیح ویریفیکیشن نه شوی او بار بار ټیسٹ شوی نه، ستاسو چې کوم
مختلف ټاسک دي، هر یو ټاسک چې ځان له ځان له ټیسټ شي او ویریفای شي، د ویریفیکیشن نه پس هغه کلاینټس ته حواله شي، کلاینټ بیا پخپله هم هغه ټیسټ کړي چې آیا بالکل اوزه ما دا فیچرز غوښتو هغه په صحیح طریقه باندې امپلیمنٹ شوی دی. او که پرس که دې دا ټیسټینګ هر یو ټاسک لپاره ځکه پکار ده چې پرفارم شي، چې موږ ته څه ایفیکټس یا ډیفیکټس یا څه ایشوز وي نو چې هغه په انیشیل سټیج کې آیډینټیفای شي او هغه سالو شي یا ریزالو شي. که پرس که په انیشیل سټیج کې موږ دا بګز فاینډ نه کړو نو دا بیا چې څومره مخکې ځي نو دا ملټیپلای کیږي دغه ایررز دغه بگز، نو بیا په فاینل سٹیج کې به موږ ته ډیر زیات ایشوز وي، زموږ پروجیکټ به متاثره کیږي. ان دس ماډیول یو ویل لرن سافټویر پروسیسز ټو امپروو سافټویر کوالټی. نو موږ به دا کمپلیټ داسې پروسیسز یا کم پروسیجرز یا پرنسپلز دي هغه به سټڈی کوو په دې کورس کې، چې د هغې سره زموږ د سافټویر کوالټی هم ښه کوالټی او موږ یو ښه سافټویر ډیلیور کړو کلاینټس ته کسٹمرز ته. حاجی تاسو ته ما آلریډي وویل چې دا سبجیکټ دی د سافټویر پروجیکټس مینیجر دپاره، نو صرف جسټ دا دغه کو چې د سافټویر پروجیکټ مینیجر کار سي او دا کار سکی، نو دا خو آلریډي په دې پریویس سلایډ کې موږ هم ډسکس کړو. خو زه به سمرایز کوم چې سافټویر پروجیکټ مینیجر چې دی نو دا د انچارج وي، انچارج وي د یو سپیسیفک پروډکټ یا د یو سافټویر پروجیکټ، چې هغه سافټویر پروجیکټ هغه from the start of the project to the final delivery of the project aga in charge we aga project hum manage kai, project hum manage kai, daga planning hum kai, daga na ilawa daga kam requirements chi di clients chi kam requirement work kai no aga pa khatar understand kai aw the client view daga requirement ta ya daga software chi kam judegi aga ta the client pa nazar bani ya the customer pa nazar bani guri chi da kam software sok zamang na gwali یا چاته چې پکار دی، نو آیا دغه دا ډیولپرس چې په دې سافټویر باندې کار کوي دا اگزیکټلی داغو د کلاینټس د کلاینټس مطابق دی که نه، دا فنکشنلټیز د کلاینټس لپاره پکار ده که نه دا پکار، نو چې په دغه سیزنو باندې هغه کمپلیټ پوهیږي. د هغې نه علاوه تاسو ته ما مخکې وویل چې کمیونیکیشن ډیر زیات امپارټنټ رول ادا کوي په د پروجیکټ مینیجرس په لایف کې، او پروجیکټ مینیجر با کمیونیکیشن کوي د سافټویر کمپنیز آنر سره، مینیجر سره، چیف ایگزیکٹیو آفیس سره، دغه سره سره د مختلف نور پروجیکټ مینیجر سره، او دغه سره سره د کلاینټ سره هم او د ډیولپر سره هم په مختلف ایشوز باندې مختلف میټینګز بارنج کیږي. او میټینګ بای سپیسیفک ګول وی چې هغه باچیو کوي پروجیکټ مینیجر، او دغه نه علاوه که پرس ک داسې څه ایشوز وي د ټیمس په منځ کې نو هغه به هم سالو کوي او ټیمس به موټیویټ کوي. اصل کې پروجیکټ مینیجر به مینیجمنټ هم کوي، خدا به د لیډرشپ کردار هم ادا کوي، دا به دا پروجیکټ لیډ کوي او د پروجیکټ سره سره به ټیم هم لیډ کوي. نو چې ټیم لیډ کوي نو د لیډر کار دا وي چې هغه ټیم موټیویټ هم کړي، چې د هغو هغه فیشن او هغه کم شوق چې دی د هغې مطابق هغو ته ټاسکس میلاو شي، او ټیمس چې وي نو هغو داسې وګڼي چې لکه دا موږ په خپل پرسنل کار کې لګیا یو او دا جاب لکه هغه کمپنی خپل کور وګڼي چې زه دا کم کار کوم نو دا ځان له کوم، او دا به ماته هم پیدا راکوي، او ډیفینیټلی چې بیا هغه ټیم ته هم د هغې فایده میلاویږي. هغه که مختلف انسینټیوز په پام کې وي یا د سیلری په پام کې وي، نو چې پروجیکټ مینیجر په دې هر سیز باندې فوکس وي، هر سیز ته خیال وي چې ټیم هم خوشحاله وي، کلاینټس هم خوشحاله وي، او سافټویر کمپنی چې کومه ده هغه هم په ایڈوانٹیج کی ہوئی. ہاں جی لاسٹ سلائڈ ترازو او سمری د دې لیکچر تاسو ته درکوم چې په دې نننی لیکچر کې موږ څه کور کړو. نو اصل کې نننی لیکچر فوکس زمنګ داو چې سافټویر پروجیکټ مینیجمنٹ سبجیکټ کې به موږ کم کم ټاپکس کور کړو، او دا غي سره سره سافټویر پروجیکټ مینیجمنٹ وای ستا. نو که تاسو سوچو کې موږ په کې درې خبرې امپارټنٹ خبرې دي، دا کوم ریډ، گرین او یلو، بلو، دا ډفرنٹ کلرس کې دا پوائنٹس ما دا کړل دي، ہائی لائٹ کړل دي. نو پلینڈ، امپلیمنٹڈ، منیٹرڈ اینڈ کنٹرولڈ، دغه وکړي پلیننگ باندې موږ ڈسکشن وکړو. امپلیمنٹیشن دیتا وی چې ته په کوم ټولز یا کوم ټیکنالوجی سٹیک چې یوز کیږي، یا چې ته پروجیکٹ ایگزیکیوشن طرف ته چې دا پروجیکٹ به ایگزیکیوٹ کې څنګه،
نو هغه هم د پروجیکټ منیجر کار وي یا د سافټویر پروجیکټ منیجمنت په ډومین کې راځي. مانیټر باندې موږ ډسکشن وکړو چې مانیټرینګ کوي د کمپلیټ سټیټس چیک کوي د پروجیکټ د هغې سره سره د ریسورس سټیټس چیک کوي د کاسټ یا د بجټ سټیټس چیک کوي دا کمپلیټ سیزنه څوک کنټرول کوي دا یو پروجیکټ دا سافټویر پروجیکټ منیجر کنټرول کوي او دا د سافټویر پروجیکټ منیجمنت په سکوپ کې راځي. نو آی هوپ چې تاسو به څه نه څه په دې لیکچر باندې پوه شوي او تاسو په خپله په دې باندې آرټیکل یو آرټیکل نیم هم وګورئ نو تاسو ته به کمپلیټلی بیا کلیئر شي چې سافټویر پروجیکټ منیجمنت څه ته وایي او د دې ضرورت ولې دی. او آی هوپ چې انشاءالله تاسو به د لیکچر نه ډېر زیاته فائدہ اخستی. انشاءالله بیا به نیکسټ کلاس کې ډسکشن کوو په لیکچر نمبر 2 کې په نیکسٹ ٹاپک بانی. اللہ پامان ڈیر مہربانی. تھینک یو سو مچ.